محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ اج دین دا اے بوٹا سر سبز و شاداب ہے، انہاں بزرگاں دیاں محنتاں دعاواں دا ثمر ہے کہ اللہ ساڈے انہاں بزرگاں دا سایہ تا دیر ساڈے سراں تے قائم رکھے، اور صحت والی ایمان والی لمبی زندگی اللہ شیخ محترم نو نصیب فرمائے۔ میں انہاں دی خدمت دے وچ ہن ملتجی ہاں کہ وہ تواڈے سامنے اپنا خطاب فرمان گے، اس کے بعد انشاءاللہ شیخ محترم خصوصی دعا فرمان گے، اور اس تو بعد انشاءاللہ تواڈے واسطے پھر حسب معمول سحری دا انتظام ہوئے گا۔ بعض ایک دو دوست میں اگر یہ بات عرض کراں، اللہ نہ کرے گستاخی دے زمن دے وچ نہ آ جائے، دوستاں نے اعتراض کرنے شروع کیتے نے، تسی دعا کروایا کرو، انج کریا کرو، ساڈا اصل اسی مر کے بھی آ جائیے، ساڈی بنیاد اور ساڈا اصل اے ساڈے بزرگ ہیں۔ ساڈی خوش نصیبی ہے سال دو سال تو جو اپنی ساڈے نال محبت دا اظہار کر دیاں تشریف لے ہوندے نے اور دعا فرماندے نے۔ ساڈے ورگے گناہگاراں دیاں دعاواں شاید اثر نہ ہوئے، لیکن ایسے ولی کامل جنہ دے کولوں لوگ دعاواں کروان واسطے جاندے نے، تسی انہاں دی دعا دے وچ ضرور بیٹھے آ کرو، اور ہمتن سراپا گوش ہو کے بیٹھے آ کرو، اور اللہ دے اگے جڑیاں مناجات اور التجاواں اور دعاواں میرے شیخ محترم کر دے نے، انہاں دے وچ آمین درد دل دے نال کہہ دیا کرو۔ او دے بعد انشاءاللہ پھر سحری دا انتظام ہوئے گا۔ بلا تخیر تواڈے سامنے حضرت سلطان المناظرین حافظ عبدالقادر روپڑی رحمت اللہ علیہ نور اللہ مرکدہ، اللہ شیخ محترم دی قبر نور نال منور فرمائے، اونا دے جانشین اور حضرت حافظ عبدالقادر روپڑی رحمہ اللہ دی صحیح تصویر مناظر اسلام مفسر قرآن حضرت مولانا الشیخ حافظ عبدالوہاب روپڑی حافظ اللہ اپنا عالمانہ فاضلانہ مدللانہ خطاب ارشاد فرمان دینے۔ السلام علیکم۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأقيموا الصلاة وآتوا الزكاة وأطيعوا الرسول لعلكم ترحمون۔ رات دا پچھلا وقت ہے، یہ وہ کڑی ہے کہ جس کڑی اللہ تعالی خود منادی فرماؤندے نے کہ حل من مستغفرین، اے میرے بندیو تواڈے وچوں ہے کوئی میرے کولوں بخشش طلب کرنے والا، وہ بخشش طلب کرے اور میں انہوں اپنی رحمت نال معاف فرما دیواں۔ تواڈے وچوں ہے کوئی بیمار جنہوں دنیا دے ڈاکٹر نے جواب دے چھڑیا ہے، وہ میرے سامنے التجاواں کرے، شفا طلب کرے، میں اپنی رحمت نال اس نو شفا عطا فرما دیواں۔ حل من مسترزقین، ہے کوئی بھوکا پیاسا
روزی دا طالب وہ میرے کولوں روزی طلب کرے میں اپنی رحمت نال اس نو رزق حلال دے نال مالا مال فرما دے گا. یہ دعا دا وقت ہے. میں تواڈے سب واسطے وہ دعا کرنا ہاں کہ جو دعا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے اپنے داماد سعید بن مسیب رحمہ اللہ واسطے کیتی سی. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس سسر نے سعید بن مسیب داماد نے انہاں دی ملاقات سعید بن مسیب رحمہ اللہ دے نال بازار دے اندر ہوئی. تو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ سعید بن مسیب نو اپنے سینے دے نال لگا لیندے نے. سینے دے نال لگا کے فرمان لگے اے سعید میں تینوں اج او سینے دے نال لگایا ہے کہ جیڑا سینہ ایک مرتبہ نہیں کئی مرتبہ بغیر کسی رکاوٹ دے بغیر کسی پردے دے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے دے نال لگا ہوا ہے. اے سعید اے سینے دے نال جڑا سینہ میرے پیارے نبی دے پیارے سینے دے نال لگدا رہے میں تینوں اس واسطے نہیں لگایا کہ تو میرا داماد ہے. تینوں اس سینے نال اس واسطے نہیں لگایا کہ میں تیری عزت کراں تاکہ تو میری بیٹی دی عزت کرے. میں تینوں اس سینے دے نال اس واسطے نہیں لگایا کہ تو میری بیٹی دا خاوند ہے. میں تینوں اگر اس سینے دے نال لگایا ہے تو صرف اس واسطے لگایا ہے کہ تو محمد الرسول اللہ دے دین دا خادم ہے. تو اللہ دے قرآن دا خادم ہے. اس واسطے اگر تو اللہ دے دین دا خادم نہ ہوندا تے ابو ہریرہ کدی تینوں اس سینے دے نال نہ لگاوندا کہ جیڑا سینہ محمد الرسول اللہ دے سینے دے نال لگدا رہے. سینے دے نال لگا کے کہن لگے میں تینوں اج دعا دینا ہاں. وہ دعا اے ہے کہ جس طرح اللہ تعالی نے آج سانو دونوں اپنی رحمت اور فضل دے نال دنیا دے بازار دے اندر جمع کیتا ہے کل قیامت والے دن اللہ تعالی اپنے فضل دے نال سانو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال جنت الفردوس جمع کرتا ہے. او دوست عزیزو رات دا پچھلا وقت ہے میں بھی تواڈے سب واسطے دعا کرنا ہاں کہ اللہ تعالی سانو بھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال جنت دے اندر جمع فرما دے. میں تواڈے سب واسطے دعا کرنا ہاں کہ یا اللہ اے تیرے بندے آج تیرے کولو اپنیاں خطاواں دا اعتراف کر کے گناہاں دی معافی چاہندے نے. یا اللہ اپنی رحمت نال سب نو معاف فرما دے. او دوست عزیزو آج میں وقت بہت تھوڑا ہے صرف تانوں ایک مسئلہ دسنا جس کا تعلق نماز نہ لے. تقریرہ تسی میرے تو پہلے سنیے. اللہ انہاں نوجوانوں دی عمر دے اندر برکت عطا فرمائے. جو نہ سنایا ہے اللہ اس نو قبول فرمائے اور تانوں سب نو عمل کرنے دی توفیق عطا فرمائے. او جو میں تانوں مسئلہ دسنا وہ ہے نماز دے متعلق. میرے دل دے اندر تہاڈی خیر خواہی ہے. اگر وقت زیادہ ہوندا میں زیادہ بیان کرتا لیکن میں چاہنا ہاں کہ میں اینا سفر طے کر کے آیا
تو میں جاندہ جاندہ تہاڈی خیر خواہی کر دواں۔ اس تو بڑی ہور خیر خواہی کوئی نہیں کہ کوئی انسان کسی نو برائی تو محفوظ کرے۔ اس تو بڑی ہور خیر خواہی کوئی نہیں کہ کوئی انسان کسی اپنے بھائی دی عبادت نو محفوظ کرے۔ اس تو بڑی ہور خیر خواہی کوئی نہیں کہ انسان اپنے بھائی دی نماز نو درست کرے، کیونکہ نماز ایک بنیادی چیز ہے۔ اس کی اہمیت کا اندازہ اتوں لا لو۔ کچھ لوگ اللہ دے پیارے نبی دی خدمت دے اندر حاضر ہوئے، کہنے لگے کہ اللہ دے پیارے نبی اسی مسلمان ہونا چاہنے ہاں، ساڑی بیعت قبول کرو۔ آپ نے اپنا سجا ہاتھ اگے بڑھایا، سجا ہاتھ اگے بڑھایا، کن نے؟ دو جہانوں دے سردار نے، سرور کائنات نے، حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے۔ جدوں آپ نے اپنا ہاتھ اگے بڑھایا، انہاں لوگوں نے اپنے ہاتھ پیچھے کھچ لے، کہنے لگے ساڑی ایک شرط ہے، اے اللہ دے نبی جے او شرط قبول ہوئے تے پھر اسی اسلام قبول کرنے ہیں، تے جے اور شرط قبول نہ ہوئے تے اسی اسلام قبول نہیں کرتے۔ آپ نے فرمایا بھئی کیڑی تہاڈی شرط ہے؟ کہنے لگے ساڑی شرط یہ ہے کہ اسلام دا سانو جو حکم دو گے اسی منن واسطے تیار، لیکن اللہ دے پیارے نبی نماز اسی نہیں پڑھ سکتے، نماز دی چھٹی دے چھڑو، نماز دی چھٹی دے دو، نماز تو علاوہ جو کہو گے اسی عمل کریں گے۔ زکوٰۃ، روزہ، حج، صدقہ خیرات، ایک دوسرے دی بھلائی اور خیر خواہی، لیکن اللہ دے نبی نماز نہیں پڑھ سکتے، نماز دی چھٹی دے دو۔ آپ نے جدوں یہ الفاظ سنے نا، آپ نے پہلے اپنا سجا ہاتھ اگے بڑھایا سی بیعت واسطے، آپ نے اپنا ہاتھ پیچھے کھچ لیا، فرمایا لا خیر فی دین لیس فیہا رکون۔ او لوگو، او دنیا والے سن لو، محمد اس دین نو دین ہی نہیں تسلیم کردا جس دین دے اندر نماز نہ ہوئے۔ جس دین دے اندر نماز نہیں، اس دین دے اندر بھلائی نہیں۔ محمد الرسول اللہ اس دین نو دین ہی نہیں تصور کرتے۔ او دوست عزیزو، یہ نماز ایک بنیادی چیز ہے۔ کوشش کرو کہ ساڑی نماز رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دسے ہوئے طریقے دے مطابق ہو جائے، طریقے دے مطابق ہو جائے۔ ہل میں سارا طریقہ تو نہیں دس سکتا کیونکہ وقت میں نے اجازت نہیں دیتا۔ صرف دو غلطیاں جو عام طور پہ اسی نماز کے اندر کرنے ہاں، انہوں کا میں تذکرہ کرنا ہاں، ذرا خیال نال سننا۔ میرے دل دے اندر خیر خواہی، اے خیر خواہی ہے کہ ساڑی نماز رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دسے ہوئے طریقے دے مطابق ہو جائے۔ جدوں آپ دی سنت دے مطابق ہوئے گی تو اللہ اپنی رحمت نال قبول فرماؤں گا، کیونکہ آپ نے فرمایا اے عبداللہ بن مسعود، ایک بندہ 60 سال یا 70 سال اللہ دی عبادت کرتا ہے، اللہ دے سامنے سجدہ کرتا ہے، لیکن اس دا سجدہ میرے دسے ہوئے طریقے دے مطابق نہیں، تو اللہ تعالی 60 یا 70 سال دے سجدے نو ضائع کر دے۔ اس واسطے دوست اور عزیزو، مسئلہ بڑا اہم ہے، ذرا غور کرنا، توجہ کرنا۔ اللہ دے پیارے نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ سجدے دے اندر 7 اعضاء دا لگنا ضروری ہے۔ کنے اعضاء دا؟ 7 اعضاء دا۔ انہاں 7 اعضاء وچوں آپ نے فرمایا سب تو پہلے انہاں دونوں ہتھاں دا لگنا۔ کتھے؟ زمین۔ 7 اعضاء دا زمین تے لگنا کیا؟ فرمایا 2 ہاتھ، اور فرمایا جب تسی سجدہ کرنا ہے نا،
دونوں ہاتھ پہلے زمین تے لگاؤ، دونوں ہاتھ پہلے زمین تے لگاؤ۔ انہاں ہتھاں دی کیفیت کیا ہوئے، اے ذرا غور کرو۔ فرمایا نہ تو انہاں نو اے تکلف نال بند کرنا ہے، اے تکلف ہے، انگلیاں نو بالکل بند بھی نہیں کرنا، اور فرمایا نہ انہاں نو اس طرح کھولنا ہے، تکلف نال کھولنا ہے، نہ تکلف نال بند کرنا ہے، نہ تکلف نال کھولنا ہے۔ انہاں انگلیاں نو انہاں انگلیاں دی حالت او ہونی چاہیے کہ جو چل دے پھر دے عام طور تے ہوندی ہے نہ تکلف نال بند نہ تکلف نال کوئی تکلف نہیں۔ انسان جب چلتا پھردا ہے انیاں انگلیاں کھلیاں ہوندیاں۔ فرمایا اے تہاڈیاں انگلیاں قبلہ رخ ہونیاں چاہیے، اور ہاتھ کتھے رکھنے نے؟ زمین تے۔ کس مقام تے؟ فرمایا اپنے چہرے دے برابر، چہرے دے برابر۔ او دوست عزیزو اللہ واسطے غور کرو، ساڑی اکثریت وہ ہاتھ کتھے رکھتی ہے؟ چہرے تو پیچھے رکھ دی۔ فرمایا چہرے دے برابر، نہ تکلف نال انگلیاں بند نہ کھولیاں نے، ہاتھ پہلے لگاؤنا نے، اور ہاتھ چہرے دے برابر ہون، اور اے کونیاں نہ زمین تے لگن، نہ تواڈے پٹاں دے نال، اور نہ تواڈیاں وکھیاں دے نال لگن۔ فرمایا نہ انہاں نو زیادہ کھولنا ہے، درمیانہ کھولو، زمین تو اٹھیاں ہاں۔ اور فرمایا کہ جدوں زمین تے ہاتھ لگاؤنے میرے بھائیو ذرا توجہ نال، اے او چیزاں نے کہ جنہاں چیزاں دے اندر اسی غیر شعوری طور تے غلطی کرنے ہاں۔ فرمایا ہاتھ لگا کے نہ اس طرح آگے ہونا ہے اور نہ پیچھے ہونا ہے، نہ پہلے آگے ہونا ہے اور نہ پیچھے ہونا ہے۔ ساڑی اکثریت غیر شعوری طور تے جدو ہاتھ زمین تے لگاؤں دی ہے نا، وہ تھوڑا جا اگے ہو کے پھر پیچھے ہو کے تے پھر سجدے واسطے بیٹھ دیں۔ اس بیٹھن تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے منع فرمایا۔ فرمایا تواڈے ہاتھ زمین تے لگن اور تسی سدھے زمین تے سجدے واسطے جھک جاؤ، اور فرمایا تواڈی پیشانی اور نک انہاں دونوں نو ایک شمار کیتا آپ نے، اے بھی زمین تے لگنا چاہیے۔ دو ہاتھ اور پیشانی اور نک کنے ہو گئے؟ 3۔ فرمایا دونوں گوڑے یہ کنے ہو گئے؟ 5۔ اور فرمایا تواڈے دونوں پیر بھی زمین تے لگنے چاہیے، یہ کنے ہو گئے؟ 7۔ ہن پیراں دی کیا کیفیت ہونی چاہیے؟ ایتھے اسی غلطی کرنے ہاں، ساڑی اکثریت غلطی کر دی ہے۔ فرمایا کہ تواڈے پیراں دیاں انگلیاں دا رخ کدھر ہونا چاہیے ہے؟ قبلہ دی طرف۔ ہن جتھے اسی غلطی کرنے ہیں وہ اے ہے رخ پیراں دا قبلے دی طرف ہوئے اور پیر آپس چ ملے ہن۔ ساڑی اکثریت دے پیر کھلے ہوتے ہیں۔ فرمایا کہ پیر ملے ہوں، کیونکہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ارشاد فرماؤندی اللہ دے پیارے رسول سجدہ کر دے، بسا اوقات میرا سجا ہاتھ سجے ہاتھ دی تلی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دونوں پیران دے تلویاں نو لگ دی، دونوں پیران دے تلویاں نو لگ دی۔ ایک ہاتھ دی تلی دونوں تلویاں نو کدوں لگے گی؟ پیر کھلے ہون یا جڑے ہون۔ اے سنت ہے میرے پیارے نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی۔ پیر جڑے ہون، اڈیاں آپس چ ملیاں ہون، اور انگلیاں دا رخ کدھر ہوئے؟ قبلہ دی طرف ہوئے، تے پھر انسان زبانوں کہے سبحان رب یل اعلی، سبحان رب یل اعلی، سبحان رب یل
اعلیٰ. اور او دوست جو بیٹھ کے نماز پڑھ دیں وہ بھی سن لیں. جڑے دوست بیٹھ کے نماز پڑھ دیں انہاں وچوں بعض حضرات کرسی اتے بیٹھ دیں لیکن جدو امام قیام کرتا ہے نا وہ کھڑے ہو کے قیام کر دیں. رکوع اور سجدہ بیٹھ کے کر دیں. جنہوں نے کرسی تے بیٹھ کے نماز پڑھنی ہے وہ کھڑے ہو کے قیام نہیں کر سکتے. کیوں؟ اگر وہ قیام کرن گے صف تو اگے نکل جان گے، صف تو اگے نکل جان گے. اور میرے پیارے نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا تسی صفاں سیدھیاں رکھو. تسی صفاں سیدھیاں رکھو گے اللہ تواڈے دلاں نوں سیدھا رکھن گے. اگر صفاں ٹیڑیاں کرو گے صفاں نوں توڑو گے اللہ تواڈے دلاں نوں توڑ دیں گے، اللہ تواڈے دلاں نوں ٹیڑیاں کر دیں گے. صف بندی دا خیال. اور پھر او دوست جو اشارے دے نال رکوع کر دیں پھر اشارے دے نال سجدہ کر دیں وہ غلطی کر دیں. غلطی یہ کر دیں جدوں سجدہ کر دیں نا سجدہ کردے ہویا اے میری طرف دیکھو اے دونوں ہاتھ اپنے اس طرح آگے بڑھا لیندے اے یہ نہیں اے جگہ گوڈیاں تے آ گئی گھٹ گوڈیاں تے آ گئے ہاتھ اس طرح آگے بڑھا لے. رکوع کیتا ہاتھ اتھے نہیں لیکن جب سجدہ کیتا ہاتھ اس طرح آگے بڑھا لے. اے ہاتھ اگے اس طرح بڑھانا اے منع ہے، اے منع ہے، سنت دے خلاف ہے. ہن سجدہ رکوع کرن دا طریقہ کیا ہے؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کر کے دکھایا. ہاتھ اپنے مقام تے آپ نے سر دے اشارے دے نال رکوع فرمایا پھر ہاتھ اسے مقام تے اور جب سجدہ کیتا ہے اپنے سر نو رکوع نالو تھوڑا جا زیادہ چکا ہے. بس اے رکوع اور سجدہ دا فرق ہے. ہاتھ جس مقام تے رکوع دے دوران نے اس مقام تے ہی سجدے دے دوران رہیں گے. اس طرح ہاتھاں نو اگے نہیں کرنا. اس واسطے دوست اور عزیزو انہاں چیزاں دا خیال رکھو. اگر خیال رکھو گے نماز سنت دے مطابق ہوئے گی تو انشاءاللہ اللہ اپنی رحمت دے نال نماز نو کی کرن گے قبول فرماؤں گے. اللہ فرماؤں دے نے وَآقِیمُ الصَّلَاةَ تو میرے بندے ہو نماز ادا کرو. وَآتُوا الزَّکَاةَ زکوٰۃ ادا کرو. لیکن یہ یاد رکھنا وَآتِیُوا الرَّسُولَ تو آڈی نماز میرے نبی دے طریقے دے مطابق ہونی چاہیے. جے طریقے دے مطابق ہوئے گی لعلکم ترحمون پھر میری تو آڈے تے رحمت ہوئے گی. اگر نماز پڑھو طریقہ میرے نبی دا اختیار نہ کرو تے تسی نماز پڑھ کے بھی میری رحمت تو محروم ہو جاؤ گے. میری رحمت تو کی ہو جاؤ گے؟ محروم ہو جاؤ گے. اس واسطے دوست اور عزیزو انہاں چیزاں دا خیال رکھو. اللہ تعالی سانو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق نماز ادا کرنے دی توفیق عطا فرمائے. آؤ ہم دعا کریے کہ اللہ ساڑھے سب دے گناہ معاف فرمائے. اللہ پریشان حال دیا پریشانیاں دور فرمائے. اور جو اسی سنیا سنایا ہے اللہ اپنی رحمت نال قبول و منظور فرمائے. بسم اللہ الرحمن الرحیم. الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. یا اللہ اسی بڑے ہی گناہگار ہاں، خطا کار ہاں.
سیاہ کار ہاں، یا اللہ اپنی رحمت نال معاف فرما دے۔ یا اللہ رات دا آخری وقت ہے، تیرے نبی دا فرمان ہے کہ تو اس وقت دعا نو قبول کرنا ہے۔ یا اللہ اسی اپنے گناہاں دا اعتراف کر کے تیرے کولوں معافی منگنے ہاں، یا اللہ اپنی رحمت نال معاف فرما دے۔ یا اللہ اپنی رحمت نال اپنے بندیاں نو معاف فرما۔ یا اللہ انہاں بندیاں دی خطاواں تو درگزر فرما۔ یا اللہ انہاں بندیاں دی خطاواں تو درگزر فرما۔ یا اللہ جنہیں تیرے بندے تیرے گھر دے اندر موجود نے، یا اللہ سب نو اپنی رحمت دی چادر دے تلے ڈھانپ لا۔ یا اللہ سب نو اپنی رحمت دی چادر دا سایہ نصیب فرما۔ یا اللہ سب نو اپنی چادر رحمت دی چادر دا سایہ نصیب فرما۔ یا اللہ پریشان حال دیاں پریشانیاں دور فرما۔ یا اللہ پریشان حال دیاں پریشانیاں دور فرما۔ یا اللہ حاجت منداں دیاں جائز ضرورتاں پوریاں فرما۔ یا اللہ حاجت منداں دیاں جائز ضرورتاں پوریاں فرما۔ یا اللہ بیماراں نو صحت کاملہ عاجلہ عطا فرما۔ یا اللہ بیماراں نو صحت کاملہ عاجلہ عطا فرما۔ یا اللہ جو جسمانی بیمار نے انہاں نو بھی صحت عطا فرما۔ یا اللہ جو روحانی طور تے بیمار نے انہاں نو بھی اپنی رحمت نال صحت کاملہ عاجلہ عطا فرما۔ یا اللہ جو صاحب اولاد نے انہاں دی اولاداں نو نیک فرما۔ یا اللہ جو صاحب اولاد نے انہاں دی اولاداں نو نیک فرما۔ یا اللہ جو اولاد دی نعمتوں محروم نے انہاں نیک اولاد عطا فرما۔ یا اللہ جو اولاد دی نعمتوں محروم نے انہاں نیک اولاد عطا فرما۔ یا اللہ لوگ شجراں کولوں حجراں کولوں قبراں کولوں سوال کردے نے، یا اللہ اسی سب دا انکار کر کے تیرے سامنے ہاتھ پھیلائے نے۔ یا اللہ اپنی رحمت نال ساڑی دعا نو قبول و منظور فرما۔ یا اللہ جو صاحب اولاد نے انہاں دی اولاداں نو نیک فرما۔ یا اللہ جو اولاد دی نعمتوں محروم نے انہاں نو نیک اولاد عطا فرما۔ یا اللہ جنہاں نو بچیاں عطا کیتیاں نے انہاں نو نیک بچے بھی عطا فرما۔ یا اللہ جو بچیاں دے رشتیاں دے معاملات کے اندر پریشان حال نے انہاں واسطے اچھے اسباب پیدا فرما۔ یا اللہ جنہیں بھی ساڑے عزیز و اقارب بزرگ دنیا تو جا چکے نے اپنی رحمت نال سب نو معاف فرما دے۔ یا اللہ اپنی رحمت نال سب نو معاف فرما۔ یا اللہ انہوں نے جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرما۔ یا اللہ جنہیں بھی تیرے بندے اور بندیاں ایتھے تیرے گھر دے اندر موجود نے سب نو رزق حلال دے نال مالا مال فرما۔ یا اللہ سب نو رزق حلال دے نال مالا مال فرما۔ یا اللہ رزق حرام تو محفوظ فرما۔ یا اللہ جو مقروض نے انہاں دی قرض دی ادائیگی دی اسباب پیدا فرما۔ یا اللہ جو کاروباری معاملات کے اندر پریشان حال نے یا اللہ انہاں دی پریشانیاں دور فرما۔ یا اللہ تیرے بندے کاروباری معاملات کے اندر پریشان حال نے انہاں دی پریشانیاں دور فرما۔ یا اللہ رزق حلال دے طالب نے یا اللہ انہاں نوں رزق حلال دے نال مالا مال فرما۔ یا اللہ ساری دنیا بھی اچھی فرما اور آخرت بھی اچھی فرما۔ یا اللہ اگر زندہ رکھیں تو اسلام اوپر زندہ رکھ۔ یا اللہ اگر موت آئے تو ایمان اوپر موت آئے۔ یا اللہ سانو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ساتھ نصیب فرما۔ یا اللہ رسول اللہ دے ہتھوں حوض کوثر دے جام نصیب فرما۔ یا اللہ اے تیرے بندے تیرے گھراں آباد کر دین تو انہاں دے گھراں آباد فرما۔ یا اللہ اے تیرے گھراں دے نال محبت کر دین تو انہاں دے نال محبت فرما۔ یا اللہ اے تیرے بندے اپنے گناہاں دا اعتراف کردیاں ہویاں تیرے کولوں اپنے گناہاں دی معافی دے طلبگار نے یا اللہ سب نو معاف فرما دے۔ یا اللہ سب نو معاف فرما۔ یا اللہ سب نو اپنی رحمت نال معاف فرما۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ اللہم انا نسألک من موجبات رحمتک وعظائم مغفرتک والعظیمۃ من کل بر والسلامۃ من کل اثم لا تدع لنا ذنبا الا غفرتہ
ولا ہما الا فرجتہ ولا حاجتا ہی لک رضا الا قضیتہا یا ارحم الراحمین۔ یا اللہ تیرے جڑے بندے اعتکاف بیٹھے نے انہوں دا اعتکاف بیٹھنا قبول و منظور فرما۔ یا اللہ تیرے بندے اعتکاف بیٹھے نے، یا اللہ انہوں دا اعتکاف بیٹھنا قبول و منظور فرما۔ یا اللہ انہوں تیرے بندیاں نے روزے رکھے، تیری پاک کلام دی تلاوت سماعت کیتی، یا اللہ انہوں دا روزے رکھنا قبول و منظور فرما۔ یا اللہ اگر روزیاں دے اندر کوئی کمی اور کوتاہی ہے تو اپنی رحمت نال دور فرما۔ یا اللہ انہاں بندیاں دا قرآن مجید سننا اور سنانا قبول و منظور فرما۔ یا اللہ اس روزے نو ساڑے واسطے شفاعت کرنے والا بنا۔ یا اللہ سانو قرآن مجید دی شفاعت تو محروم نہ فرما۔ یا اللہ سانو قرآن مجید دی شفاعت دا حقدار بنا۔ یا اللہ سانو رسول اللہ دی شفاعت دا حقدار بنا۔ یا اللہ اپنی رحمت نال ساڑیاں نیکیاں نو قبول و منظور فرما۔ یا اللہ اگر کوئی کمی کوتاہی ہے تو اپنی رحمت نال دور فرما۔ یا اللہ اسی اپنے گناہاں دا اعتراف کر کے تیرے کولوں اپنے گناہاں دی معافی منگنے ہاں۔ یا اللہ سانو سب نو معاف فرما دے۔ یا اللہ سانو سب نو معاف فرما۔ یا اللہ اگر سانو زندہ رکھیں تو اسلام پر زندہ رکھ۔ یا اللہ اگر موت آئے تو ایمان پر موت آئے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم، ربنا تقبل منا انک انت السمیع العلیم، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ یا رب جبرائیل آمین، یا رب جبرائیل آمین، یا رب اسرافیل آمین، یا رب میکائیل آمین، یا رب آدم آمین، یا الہ نوح آمین، یا رب اسماعیل آمین، یا الہ ابراہیم آمین، یا الہ محمد آمین، یا رب موسیٰ و عیسیٰ آمین، یا رب العالمین آمین۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد اجمعین ورحمتک یا ارحم الراحمین۔